دا مہینہ شروع ہوتا ہے نا تو ایک فرشتہ اللہ دی طرفوں اعلان کرتا ہے یا باغی الخیر اقبل، اے نیکی کرنے والے، اے نیکیاں دے لالچی بندے، رمضان المبارک دا مہینہ آ گیا ہے تے ہن اے دے اندر کثرت دے نال نیکیاں کر لے، اپنے رب نو راضی کر لے، جناب اپنا اکاؤنٹ کھول لے تے او دے اندر خزانہ جمع کرتا جا۔ یا باغی الخیر اقبل، نیکیاں دے اندر پہل کر جا، نیکیاں نو بڑھ چڑھ کے کر جا۔ دوسرے نمبر تے فرمایا ہوا یا باغی الشر اقصر، اے گناہ کرنے والے، گناہ دی دل دے اندر پھسنے والے، رمضان المبارک دا مہینہ آ گیا ہے، اپنے رب نو راضی کر کے اپنے گناہ نو بخشوا لے۔ گناہ کرنے والے گناہ تو رک جا، کیونکہ رمضان دا مہینہ آ گیا ہے، گناہ تو دور ہو جا۔ میرے محترم بھائیو، اللہ تعالیٰ نے رمضان المبارک دے مہینے نو ساڈے واسطے بڑے ہی ساڈے واسطے جناب رحمتاں والا تے برکتاں والا بنا کے بھیجیا۔ اگر اسی انہوں غنیمت نہیں جانا گے، تسی غور کر لو، پچھلے سال تے غور کر لو، اپنے رشتہ داراں تے غور کر لو، اپنے عزیز ساتھیاں تے غور کر لو، کتنے ہی تواڈے ساتھی، کتنے ہی تواڈے رشتہ دار پچھلے رمضان تواڈے نال بیٹھے سن، لیکن اے رمضان دا مہینہ شروع ہوا ہے تے وہ ساتھی تواڈے اندر موجود نہیں۔ ایک وقت آئے گا، اگلا رمضان آئے گا، شاید کہ اسی نہ ہوئے، میرے محترم بھائیو، رمضان المبارک دا مہینہ پھر بھی آئے گا، لیکن اگر اسی انہوں غنیمت جان کے جاواں گے، قدر کر کے جاواں گے، فرمایا دنیا دے اندر بھی عزتاں عطا کراں گا، کل قیامت والے دن محشر کے میدان وچ بھی عزتاں عطا کراں گا۔ حضرات محترم، سنن نسائی کے اندر روایت موجود ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ جدو رمضان المبارک دا مہینہ شروع ہوتا، اللہ تعالیٰ آسمان دے جڑے دروازے نے انہوں نے کھول دیتے، جہنم دے دروازے رمضان المبارک دے مہینے دے اندر بند کر دیتا جاتا ہے، اور فرمایا میرے صحابہ اے دے اندر جنت دے دروازے کھول دیتے جاندے نے، جہنم دے بند کر دیتے جاندے نے، اور اس تو بعد اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رمضان دے مہینے دے اندر شیطان جگڑ دیتا جاتا ہے، اور اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ رمضان دی جناب تیاری کریا کرو، رمضان دا استقبال کریا کرو، رمضان دے اندر نیکیاں کریا کرو۔ فرمایا کہ یہ دے اندر ایک رات ایسی ہے کہ جڑی 1000 مہینے نالوں بہتر ہے، اور فرمایا کہ جڑا انسان اس رات تو محروم رہ گیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حقیقی وہ محروم انسان ہے، ہر بھلائی تو، ہر خیر تو اللہ تعالیٰ نے اس بندے نو محروم کر دیتا جڑا لیلۃ القدر دی رات تو محروم رہ گیا۔ آئیے غور کرتے جانا، توجہ فرماتے جانا، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا نام آوے درود محبت نال، پیار نال، ذوق نال، شوق نال، ادب نال پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ جب زبان پہ محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، جب وہ بولے تو رب کا قرآن آ گیا، خالق کائنات دا قرآن فرمایا یا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا کائنات لوگو، اے ایمان والو
تواڈے اُتے اسی روزیاں نوں فرض کر دتا ہے فرمایا کہ اس طرح فرض کیتا ہے جویں تواڈے تو پہلے لوگاں تے فرض کیتا سی لعلکم تتقون تاکہ تسی پرہیزگار بن جاؤ تاکہ تسی اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ اللہ اکبر اللہ میرے محترم بھائیو اللہ دا قرآن فرمایا اے رمضان المبارک دا مہینہ بڑیاں برکتاں والا بڑیاں رحمتاں والا بڑیاں شاناں والا بڑے مقام والا فرمایا اس مہینے دے اندر اسی قرآن نو نازل کیتا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فرمایا اے محبوب صلی اللہ علیہ وسلم جی انہاں نوں دس دیو کہ بڑیاں برکتاں تے بڑیاں رحمتاں والا مہینہ ہے اس مہینے دے اندر مسئلہ کوئی مسئلہ نہیں اچھا نہیں میں کہ کوئی خیر ہو سی فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبینات من الہدی والفرقان فرمایا اس مہینے دے اندر اسی قرآن نو نازل کیتا ہے اور جناب جڑا سارے مہینے دا سردار ہے اس مہینے دے اندر اسی قرآن نو نازل کیتا ہے فرمایا جڑی رات ساری راتاں دی سردار ہے اس رات دے اندر اسی قرآن نو نازل کیتا ہے اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر فرمایا اے محبوب پیغمبر جی اسی لیلۃ القدر دی رات اندر قرآن نو نازل کیتا ہے تے لیلۃ القدر دی رات رمضان دے مہینے دے اندر ہے فرمایا کہ جڑا انسان اس رات دے اندر عبادت کرتا ہے اللہ دے کولوں دعاواں کرتا ہے اللہ دے کولوں اپنے گناہاں نوں بخشواندا ہے فرمایا اے محبوب پیغمبر جی انہاں اپنی امت والیاں نوں دس دیو جیڑا انسان رمضان دا مہینہ پا لیندا ہے تے رمضان دے مہینے دے اندر لیلۃ القدر دی رات نوں پا لیندا ہے فرمایا 1000 مہینیاں نالوں بہتر یہ رات ہے اور ایک صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آیا کہندا اللہ دے نبی جی مینوں خواب آئیے دو بندے کٹھے مسلمان ہوئے سن تے مسلمان ہون تو بعد ایک بندہ اللہ دے راستے دے اندر شہید ہو گیا تے دوجا بندہ جڑا ہے وہ 1 سال بعد فوت ہو گیا ایک شہید ہویا ہے تے ایک فوت ہویا ہے پہلا بندہ جڑا سال پہلو فوت ہویا سی وہ شہید ہویا سی اللہ دے نبی جی میں وینا کیاں جڑا شہید ہویا سی وہ بعد وچ جاندا پیا تے جڑا سال پچھوں فوت ہویا سی وہ پہلو جنت اندر چلا گیا ہے تے اللہ دے نبی جی ماجرا کی ہے شہادت بڑا بڑا رتبہ ہے لیکن جڑا شہید ہویا سی وہ جناب بعد وچ جنت وچ جا رہا ہے لیکن جڑا 1 سال بعد فوت ہویا انجی جڑا فوت ہویا سی طبی موت وہ جناب پہلو جنت وچ جاندا پیا اللہ دے نبی جی مینوں کوئی گل سمجھ نہیں لگی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابی جڑا سال بعدوں فوت ہویا کیا انہیں روزے نہیں رکھے کیا انہیں عبادت نہیں کی کیا انہیں نمازاں نہیں پڑھیاں کیا انہیں لیلۃ القدر دی رات نوں نہیں پایا فرمایا میرے صحابی جڑا لیلۃ القدر دی رات نوں پا لیندا ہے 1000 مہینیاں نالوں بہتر رات ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو سیدنا جابر رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو رمضان دا چند چڑھ جاتا ہے تے رمضان دے چند چڑھن تو بعد رمضان دا مہینہ شروع ہو جاتا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر افطاری ٹائم اللہ تعالیٰ کئی بندیاں نوں جہنم تو آزادی دے چھڑ دے لے کئی بندیاں نوں اللہ تعالیٰ افطاری دے وقت
انہاں برکتاں تے رحمتاں والا ٹائم ہوندا ہے کئی بندیاں نوں اللہ تعالی جہنم تو آزاد کر دیندے نے۔ اللہ اکبر اللہ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ جڑا کام ہے پورا مہینہ ہی چلتا رہتا ہے، یعنی کہ ہر رات پورا مہینہ ہی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پورا مہینہ افطاری دے ٹائم اللہ تعالیٰ کئی بندیاں نوں جناب جہنم تو آزادی دے جا رہے نے۔ اور اس تو بعد سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان دا مہینہ شروع ہو گیا ہے، رمضان دا مہینہ جاری ہے تے اللہ تعالیٰ دن دے ٹائم رات دے ٹائم بندیاں نوں جہنم تو آزاد کری ہوندے نے۔ بیٹیاں یقین جانو اللہ دی قسم اٹھا کے کہنا اے جڑے دناں دے وچ اسی جناب چلدے پھرنے ہیں نا پہ اللہ نے سانوں عقل دتی ہے، فہم دتا ہے، ٹائم دتا ہے، موقع دتا ہے، میں قسم اٹھا کے کہنا یہ دن بھی بڑی برکتاں والے جے، یہ راتاں بھی بڑی برکتاں والیاں جے۔ اللہ اکبر اللہ میرے محترم بھائیو، فرمایا کہ انہاں دناں دے اندر انہاں راتاں دے اندر کئی بندیاں نوں اللہ جہنم تو آزاد کر دیندے نے۔ میرے محترم بھائیو انہاں حدیثاں نوں ذرا غور نال پڑھدیاں ہویا میرے محترم بھائیو اصلی کامیابی جہنم دی آزادی دی ہے۔ میرے محترم بھائیو فرمایا فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ فرمایا اصل کامیاب وہ بندہ ہے جڑا جہنم دی آگ تو بچ گیا۔ فرمایا اصل کامیاب وہ بندہ ہے جڑا جہنم تو آزاد ہو گیا، جنت وچ داخل ہو گیا۔ فمن زحزح عن النار جڑا جہنم تو بچ گیا، وادخل الجنۃ فقد فاز اور جنت وچ داخل ہو گیا۔ وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ میری امت والو میرے صحابہ اے دنیا دی زندگی دھوکے دا سامان ہے، دھوکے دا سامان ہے جناب۔ اسی دھیانے لگے ہیں، کوئی کاروبار دے نال دھیانے لگا ہے، کوئی جناب اپنی اولاد دے نال دھیانے لگا ہے۔ جناب جی کی کریے مزدوری ساری دیہڑی جناب جانوراں طرح جناب مزدوری کرتا پہ، نماز جاندی ہے تے جائے، ادھروں جناب کمائیاں ہو رہی نے نمازاں چھڈ کے۔ میرے محترم بھائیو یہی اولاد جڑی ہے انہیں تواڈے کسے کام نہیں جے ہونا۔ اللہ اکبر اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیلۃ القدر خیر من الف شہر۔ فرمایا 1000 مہینیاں نالوں بہتر اس مہینے دے اندر رات ہے، اس رات نو پا کے تے اللہ دے کولوں معافیاں منگ لیا جے۔ سیدنا انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جدوں رمضان دا مہینہ شروع ہوندا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم سانو جمع کر لیندے تے جمع کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم سانو کی کہندے فرماندے میرے صحابہ غور کریا جے، توجہ دے نال سنیا جے۔ صحابہ فرماندے اللہ دے نبی جی دسو نا کی دسنا چاہتے ہو؟ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ میں ایک تانوں بڑی بڑی خبر دین لگا وا، وہ خبر اے کہ میرے صحابہ اس مہینے دے اندر لیلۃ القدر دی رات جڑی ہے جڑی آخری 10 دناں دے اندر ہوندی ہے۔ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اس مہینے دے اندر جڑی لیلۃ القدر دی رات ہے اونوں پا لیا جے، او دے اندر اللہ دیاں عبادتاں کر لیا جے تے جیڑا بندہ اس رات تو محروم ہو گیا اصلی وہ بندہ ہر خیر تو محروم ہو گیا، ہر خیر ہی
اس بندے کو دور ہوگی جڑا رمضان دی لیلۃ القدر دی رات تو محروم ہو گیا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیوں غور کرتے جانا، توجہ فرماتے جانا میرے محترم بھائیوں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان دا مہینہ بڑیاں برکتاں تے بڑیاں رحمتاں والا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَإِذَا جَاءَ رَمَضَانُ فَاعْتَمِرِي فَإِنَّ عُمْرَةَ فِيهِ تَعْدِلُ حَجًّا۔ فرمایا کائنات لوگوں جڑا بندہ حج نہیں کر سکتا رمضان دے مہینے دے اندر عمرہ کرے، میں رب رحمان حج دے برابر ثواب عطا فرماواں گا۔ میں نہ بندہ بڑے ہی نصیباں والا ہے کہ جس بندے نو اللہ نے مال دیتا ہے، مال نو چنگے پاسے خرچ کرتا ہے۔ وہ مال دے خرچ تے ہو جانا ہے، ہونا ہی ہونا ہے میرے محترم بھائیو، ٹائم دے خرچ ہونا ہی ہونا ہے، پیسے دے خرچ ہونا ہی ہونا ہے۔ اس بندے دے ٹائم دے کیا ہی کہنے کہ جس بندے دا ٹائم نیکی ال صرف ہو جائے، اس بندے دے پیسے دے کیا ہی کہنے کہ جس بندے دے پیسے نیکی دے راستے دے اندر خرچ ہو جائے۔ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ حج نہیں کر سکتا وہ رمضان دے اندر عمرہ کرے، اللہ تعالیٰ وہ دے نامہ اعمال دے اندر حج دے برابر ثواب عطا فرمائے گا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ ایک عورت جدا نام ام سنان تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ام سنان دسنا تو ساڈے نال حج کیوں نہیں کیتا، تو ساڈے نال نا حج کیوں نہیں کرن گئی؟ تے ام سنان کہندی ہے اللہ دے نبی جی میری سواری ٹھیک نہیں سی، میرے کول سواری نہیں سی، میری سواری بیمار تھی یا ہے ہی نہیں سی۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَإِنَّ عُمْرَةَ فِي رَمَضَانَ تَقْضِي حَجَّةَ مَعِيَّ۔ فرمایا اے ام سنان، اے میری امت والےو، اے میرے صحابہ، جڑا بندہ میرے نال حج نہیں کر سکیا، جڑا بندہ میرے نال حج نہیں کر سکیا، میرے نال نبی پاک فرماتے ہیں جڑا میرے نال حج نہیں کر سکیا رمضان دے اندر عمرہ کرے، اللہ تعالیٰ میرے نال حج کرن دے برابر ثواب عطا فرما دے۔ اس طرح ہی سمجھے کہ جویں اس بندے نے عمرہ جڑا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال جویں حج کیتا ہے عمرے دا اتنا ثواب ہوے گا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ فرمایا کائنات لوگو جڑا انسان اچھی نیت نال اللہ نو راضی کردیا ہویا، رب رحمان نو راضی کردیا ہویا روزے رکھدا ہے۔ اج جناب اسی کنا کو اپنے رب نو راضی کرنے، کنے کو روزے اسی رکھنے ہیں جناب بہانے بنے جی مینوں فلانی بیماری شروع ہو گئی ہے، پہلو جناب پورا سال بالکل ٹھیک ہے لیکن روزے شروع ہوئے مینوں جی فلانی بیماری شروع ہو گئی ہے، جی کرو جی فلانے دے روزے رہا دیو جی، فلانے نو راشن دے دیو جی، تہاڈا ثواب تانوں پہنچ گیا جی۔ نا میرے محترم بھائیو، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ فرمایا اے میری امت والیو، میرے صحابہ، جڑا بندہ روزے رکھدا ہے اچھی نیت نال رب نو راضی کردے ہویا تے روزے دی قدر بھی کردا ہے، فرمایا روزہ رکھن دی برکت دے نال میں سابقہ گناہاں نو اپنی رحمت دے نال معاف کر دیواں گا۔ جڑے سابقہ گناہ ہون گے میں اپنی رحمت دے نال اس بندے دے روزہ رکھن دی وجہ تو معاف کر دیواں گا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں
کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل عمل بنی آدم یعفو الحسنۃ بعشر امثالها الى 700 ضعف قال اللہ عز وجل الا الصوم فانه لی وانا اجزی به یدعو شہواته وطعامه من اجلہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابن آدم نیکی کرتا ہے تو وہ دی نیکی نو بتایا جاتا ہے۔ تہاڈی ایک نیکی یقین جانو ایڈا رب بالکل اللہ بڑے غفور رحیم نے، اللہ کی رحمتاں بڑی ہی وسیع نے، لیکن ساڈی شکل بھی تے انج دی ہونی چاہیے نا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اور جے رون نہیں آتا رون والی شکل تے ہونی چاہیے نا، اللہ دی ساڈے اوتے رحمت ہوے کچھ ساڈی کوئی شکل کوئی ساڈے کرتوت کوئی ساڈے کام جڑے نے وہ انج دے ہونے چاہیے نا کہ اللہ ساڈے اوتے اپنی رحمت کرے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ابن آدم دی نیکی نو بتایا جاتا ہے حتیٰ کہ ایک نیکی دے بدلے 10 نیکیاں عطا فرمائیاں جاندیاں نے، اور فرمایا ایک نیکی دے بدلے 700 نیکی عطا فرمائی جاتی ہے۔ رمضان دا مہینہ جناب ایک نیکی تسی کرو تو آڈی 10 گناہ نہیں بلکہ تسی ایک نیکی کرنی ہے اللہ 700 گناہ تو آڈے نامہ اعمال دے اندر درج کر دے گا۔ اور اللہ دی رحمت کی ہے، اللہ دی رحمت دے وے کہ گناہ دا سی ارادہ کیتا ہے لیکن گناہ ساڈے نامہ اعمال دے اندر نہیں لکھ رہا، اودوں لکھنا ہے کہ جدوں اسی گناہ کر لینا ہے جناب پیڑا ساڈے کول کام ہو گیا پٹھا کام ساڈے کول ہو گیا، اللہ دے فرشتے پوچھتے نے اللہ سونیا نیکیاں دی باری تسی آندے ہو کہ ان نیکی دا ارادہ کیتا دے نامہ اعمال دے اندر نیکی لکھ دیو، تے جے نیکی کر لیتا ہے 10 گنا بتا دیو جی 700 گنا بتا دیو جی۔ اللہ سونیا ربا سونیا یہ بندہ گناہ کر بیٹھا ہے تے دے نامہ اعمال دے اندر گناہ کنے لینے نے؟ آکھیا میرے فرشتےو اے میرا لاڈلا بندہ ہے، اے میرا سونا بندہ ہے، غلطی کر بیٹھا ہے تے ایدی ایک غلطی دے بدلے ایک ہی غلطی اور میں غلطی صدر پڑھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک کڑی تکن، اور محدثین لکھتے ہیں کہ 4 گھنٹیاں تکن انسان دا گناہ نہیں لکھدا۔ میرے محترم بھائیو اللہ تعالیٰ ایک گھڑی تکن مہلت دیتے ہیں کہ میرا بندہ میرے کو توبہ کر لے تے میں گناہ نو لکھاں ہی نہ، میں گناہ نو لکھاں ہی نہ۔ وہ آندے نہ لکھیا ربڑ نال مٹاؤ تے پھر بھی اودے نشان باقی رہندے نے، لیکن اللہ تواڈے تے ایڈا مہربان ہے، اللہ اپنے بندے تے ایڈا غفور رحیم مہربان ہے۔ اللہ دے میرے فرشتیو ایک گھڑی تک ایدا گناہ لکھو ہی نہ، میرا بندہ جے توبہ کر لے اس گھڑی دے اندر تے ایدا گناہ ایدے نامہ اعمال دے اندر لکھنا ہی نہیں۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ ہوئے گا کل قیامت والے دن تے اللہ دے کول جائے گا تے اللہ کہنگے میرے بندے اے پہاڑ نیکیاں دا تیرا اے پہاڑ نیکیاں دا تیرا تے بندہ جناب حیران ہو جائے گا پریشان ہو جائے گا تے آکھدا اللہ سونیا میں تیڑیاں نیکیاں کیتیاں کوئی نہیں سان، اللہ میرے کو تیڑے چنگے کام ہے کوئی نہیں سان، تھوڑیاں بہت میریاں نیکیاں سان تے اللہ کہنگے میرے بندے تھوڑیاں نیکیاں کیتیاں سان لیکن تیریاں انہاں تھوڑیاں نیکیاں نو ودا دے اج تیریاں انہاں نیکیاں نو اسی پہاڑاں دے برابر کر دیتا ہے، اج اسی انہاں تیریاں نیکیاں نو پہاڑاں دے برابر کر دیتا ہے۔ لیکن یہ اندر ایک گل اور سمجھنے والی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ میں ایسے بندیاں نو ہی جاننا وا جنہاں دیاں نیکیاں تہاں پہاڑ دے برابر ہون گیاں، لیکن کل قیامت دا دن ہوئے گا انج جناب پھوک مار کے انہاں دیاں نیکیاں نو اڑا دتا جائے گا۔ پہاڑ جڑیاں نیکیاں جناب اس دے اندر روزے ہون گے، لیلۃ القدر دیاں راتاں ہون گیاں، جناب جہاد ہوئے گا، سخاوت ہوئے گی، جناب بڑا جناب قرآن وچ ہوئے گا، لیکن فرمایا میرے صحابہ
انہاں بندیاں دیاں نیکیاں نو ضائع کر دیتا جائے گا۔ تے صحابہ فرماندے نے اللہ دے نبی جی سانو دسو نا انہاں دی نشانی کی ہے؟ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے ورگے انسان یعنی کہ تواڈے ورگے بندے ہی ہون گے، ساڈے ورگے جڑے بندے ہی ہون گے، لیکن کردے کی ہون گے؟ لوکاں سامنے ہون گے تے بڑے تقوی والے، بڑے جناب نیکوکار بن جان گے، تے جدوں تنہائی اندر ہون گے تے اللہ دے سب تو بڑے باغی بن جان گے۔ میرا سوال نوجواناں کو تے نوجواناں دا اج کل کی حال ہے جناب؟ نیٹ چلدا پیا، کیڑا نوجوان پیچھے رہندا میرے محترم بھائی؟ تے جناب یہودیاں نے غیر مسلمان نے اینی کو سازش کر کوئی بندہ، کوئی مولوی، کوئی جناب کوئی بندہ پیچھے رہ ہی نہیں گیا، ہر بندہ جناب انہاں گناہاں دے اندر ملوث ہے۔ جناب تنہائی اندر ٹک ٹاک چل رہی ہے، فیس بک چل رہی ہے، یوٹیوب چل رہا ہے۔ میرے محترم بھائیو گناہ انسان کو ہو جاتے ہیں، لیکن میرا حق ہے کہ میں اپنی زندگی دے اندر اپنے نمازیاں دیاں جتوں تک میری آواز جاتی ہے میں دس کے جاواں میرے محترم بھائیو۔ تہاما پہاڑ جڑیاں نیکیاں جڑیاں تسی لوگاں دے سامنے کرتے ہو میرے محترم بھائیو، تنہائی دے اندر گناہ کر کے فرمایا کیڑیاں اڑیاں بڑیاں نیکیاں اللہ تعالیٰ ضائع کر دیں گے۔ اللہ اکبر، اللہ کو دعا ہے اللہ سانو نا تنہائی کو پاک کرنے کی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ نیکی نو بتایا جاندہ ہے ایک نیکی 10 گناہ، ایک نیکی 700 دے برابر، اور فرمایا الصوم لی روزہ میرے واسطے وے وانا اجزی بھی۔ فرمایا میرے صحابہ اللہ کہتے ہیں اس بندے نے روزہ میرے واسطے رکھیا ہے تے ادا اجر تے ثواب میں قیامت والے دن عطا کراں گا۔ ایک نیکی کیتی سو جناب 10 گنا 700 گنا، لیکن روزہ ایک ایسی شے ہے نبی پاک فرماتے ہیں کہ یہ دے ثواب دا صرف رب دی ذات نہیں پتا۔ تے روزہ جناب کس طرح اسی روزہ رکھیا تے اسی پیڑے کماں تو باز آ جی، اسی جناب 5 وقت آ کے تکبیر اولا دے نال آ کے نماز پڑھیے پھر ساڈا روزہ ہے، یہ روزہ نہیں جناب۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ فرماتے نے کہ اس بندے نے جناب ہاتھوں دے گناہ چھڈ دتے نے، اس بندے نے جناب پانی نو چھڈ دتا ہے، اس بندے نے کھانے نو چھڈ دتا ہے، اس بندے نے میری رضا دی خاطر مینوں راضی کرن دی خاطر کھانے نو چھڈ دتا ہے، ہر جناب جائز کم بھی جڑا ہے انہوں چھڈ دتا ہے۔ فرمایا کہ اس بندے نے میرے واسطے ایک قربانی دیتی ہے، اے اللہ دے نبی جی انہاں نو دس دیو میں اللہ اپنی شان دے مطابق کل قیامت والے دن انہاں روزے داراں نو ثواب عطا فرماواں گا۔ میرے محترم بھائی اللہ دی شان بڑی ہے تے اللہ اپنی شان دے مطابق جدوں پھر سانوں نیکیاں عطا کرنیاں ہیں تے یقین جانو جے اسی یہ رمضان دا مہینہ ہی اچھے طریقے نال گزار لیں تو سمجھو کہ ساری زندگی اندر یہی کافی ہو جائے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا روزہ جیڑا ہے یہ تواڈے واسطے ڈال ہے۔ ڈال جناب جنگ دے اندر لڑدے ہویا جڑی ڈال کیتی جاندی ہے بچن واسطے، فرمایا کائنات دے لوگو یہ روزہ جڑا ہے گناہاں دا تواڈے واسطے ڈال ہے، شہوت واسطے تواڈے واسطے ڈال ہے، برائیاں واسطے تواڈے سامنے ڈال ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسری روایت دے اندر آقا فرماتے ہیں جس طرح کہ تسی جنگ دے دوران میرے صحابہ ڈال تو کرتے ہو اپنے آپ کو بچان واسطے، فرمایا میرے صحابہ یہ جڑا روزہ ہے جہنم تو بچان واسطے، جہنم دی اگ تو بچان واسطے تواڈے واسطے ڈال دا کام کرے گا۔ جس طرح تسی تلوار دے وار تو بچن واسطے، تیر دے وار تو جناب بچن واسطے ڈال نو سامنے کرتے ہو،
فرمایا میرے صحابہ اسی طرح ہی جڑی جہنم کی اگ ہوئے گی، جہنم ہوئے گی، روزہ وہ دے واسطے تواڈے سامنے ڈال بن جائے گا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت دے دروازے نے کتے جناب باب الصدقہ، باب الجہاد، باب الصلاۃ، باب الریان۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جڑا بندہ روزے رکھدا ہوئے گا، کثرت دے نال روزے رکھدا ہوئے گا، فرضی بھی رکھدا ہوئے گا تے نفلی بھی روزے رکھدا ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا جدوں میرے محترم بھائیو کوئی بندہ تواڈے کام نہیں آئے گا، تواڈی بیٹی تواڈے کام نہیں آئے گی، تواڈا بیٹا جدے واسطے تسی نمازاں چھڈدے ہو، جدی پڑھائی واسطے تسی جناب مزدوریاں کردے ہو تے جناب نمازاں جاندیاں رہن، انہاں بیٹیاں نے تواڈے کام نہیں جے آਉਣਾ، انہاں رشتہ داراں پیچھے جنہاں پیچھے تسی نمازاں نوں چھڈدے ہو، نیکیاں نوں چھڈدے ہو، انہاں رشتہ داراں نے تواڈے کام نہیں جے آਉਣਾ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی دوست تے کام نہیں آئے گا، اج بیلیاں دے مگر لگ کے روزے چھڈی جاندے ہو، اج بیلیاں دے مگر لگ کے نمازاں چھڈی جاندے ہو، کی کریے جی بیلی دی جناب گل مننی پیندی ہے، کل جڑے بیلی ہون گے دشمن بن جان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بندہ اپنے ہتھاں نوں کٹے گا، اپنے ہتھاں نوں دندیاں مارے گا، ہائے افسوس میں فلانے بندے نوں اپنا بیلی بنا لیا، ہائے افسوس میں فلانے بندے نوں اپنا یار بنا لیا۔ انہاں بیلیاں دے کولوں دور ہو جاؤ جنوں جنازے دی دعا نہیں آؤندی، انہاں بیلیاں دے کولوں دور ہو جاؤ جڑے روزے نہیں رکھدے، انہاں بیلیاں دے کولوں دور ہو جاؤ جڑے نمازاں نہیں پڑھدے۔ او میرے ویر گل سننا، اے جڑا تیرا یار ہے جنوں تے نماز نہیں آؤندی، جنوں جنازے دی دعا نہیں آؤندی، جڑا روزے نہیں رکھدا، اے دنیا دے اندر بھی تیرا دشمن ہے، کل قیامت دا دن ہوئے گا اوتھے بھی تیرا دشمن بن جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انج جڑا روزے دار ہوئے گا انہوں باب الریان دے اندروں آواز پہے گی، ہائے کتھے نے روزے دار، آ جو نا روزے دارو، دنیا دے اندر رہ کے روزے رکھتے رہے ہو، دن تو لگ کے شام تک پانی نہیں جے پیتا، پانی جناب حلال ہے پر پیتا نہیں جے، کھانا حلال ہے پر کھادا نہیں جے، جناب بی بی دے کول انہاں دے قریب نہیں جے گئے، گناہاں دے قریب نہیں جے گئے، میرے بندیو آ جاؤ نا باب الریان دے اندروں داخل ہو جاؤ۔ دوسری روایت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انج جناب سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انج جناب کسی نو باب الصلاۃ دے اندروں جڑا نمازی ہوئے گا انہوں باب الصلاۃ دے اندروں آوازاں پہن گیا، جڑا جہاد دے اندر شہید ہویا ہوئے گا انہوں جناب جہاد والے دروازے اندروں آوازاں پہن گیا، تے جڑا دنیا دے اندر رہ کے صدقہ کرتا ہے، ظاہری بھی صدقہ کرتا ہے، پوشیدہ بھی صدقہ کرتا ہے، لوگاں دے سامنے بھی کرتا ہے تے لوگاں نوں چھپا کے صدقہ کرتا ہے، فرمایا اس بندے نوں باب الصدقہ دے اندروں آواز پئی جائے گی، اور فرمایا ایک باب الریان ہوئے گا، روزے والا دروازہ ہوئے گا۔ آقا فرماندے نے کل جدوں قیامت دا دن ہوئے گا باب الریان دے اندروں صرف روزے دار داخل ہون گے تے روزے داراں نوں داخل کر کے تے اے دروازہ بند کر دتا جائے گا۔ تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے نبی جی کوئی ایسا خوش نصیبی انسان ہے کہ جس بندے نوں جس انسان نوں انہاں سارے دروازے دے اندروں آواز پے گی، کیا ہی بات، سوچ ہوئے جناب، نیکی دی سوچ ہوئے، نیکی دا جناب جذبہ ہوئے، ہر کام دے اندر بد کے نیکی کرن دا جذبہ ہوئے، انج دے سوال پھر دینے چاہندے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ابو بکر نعم ارجو منہم، مینوں امید ہے کہ تو انہاں بندیاں چوں ہے کہ جنہاں نوں جنت دے اٹھے دروازے آواز مارن گے ساڈے اندروں داخل ہو جاؤ۔
وہ جناب ساڈے اندروں داخل ہو جو اللہ اکبر اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا میرے محترم بھائیو اینڈ والیاں باتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح ترغیب دی روایت آقا فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے سامنے روزہ بھی شفاعت کرے گا تے قرآن بھی شفاعت کرے گا روزہ بھی تے قرآن بھی وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا اللہ دے نبی جی انہاں نوں دس دیو اے قرآن تواڈے واسطے رحمت بھی ہے تے شفا بھی ہے اگر اے واسطے جناب قرآن نال شفا لینا چاہتے ہو تے لے سکتے ہو قرآن نال ہدایت لینا چاہتے ہو تے لے سکتے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑا قرآن ہے نا اے اللہ دے کول شفاعت کرے گا اے اللہ اے بندہ مینوں کثرت نال پڑھدا سی اللہ دنے بھی پڑھدا سی تے راتی بھی پڑھدا سی اے اللہ میں قرآن تیرے کولوں شفاعت کرنا وا اللہ اس بندے نوں معاف فرما دے تے قرآن نے کدے واسطے شفاعت کرنی ہے کہ جڑا بندہ پڑھدا جے تے جڑے بندیاں پچھلے سال کھولیا سی تے ہن اے سال آ کے کھولیا انہاں بارے کی خیال پھر بھی میں نا اللہ دی بڑی کرم نوازی ہے کہ اللہ تعالیٰ پھر بھی ہمت دے چھڑ دے کہ چلو رمضان کم سے کم کھول لینے ایڈا مظلوم میرے محترم بھائیو کتاب ہے قرآن پاک کہ اسی اینو چھٹ ہی دیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندہ بندے دے بارے قرآن جڑا ہے شفاعت کرے گا آکھے دا اللہ یہ مینوں پڑھدا سی دنے پڑھدا سی راتی پڑھدا سی اللہ میں دی شفاعت کرنا وا تے نبی پاک فرماندے نے ایدی شفاعت نو قبول کیتا جائے گا تجھے نمبر تے روزہ ہوئے گا آکھے دا اللہ اس بندے نے میرا جناب مینوں رکھیا تے سارا دن اے پٹھے کماں تو بچیا رہا ہے سارا دن اے لغویات تو بچیا رہا ہے سارا دن پیڑیاں گلاں تو بچیا رہا ہے سارا دن کھانا پین تو بچیا رہا ہے اے اللہ میں روزہ تیرے سامنے شفاعت کرنا وا اللہ اس گناہگار بندے نوں معاف فرما دے تے آقا فرماتے نے قرآن بھی تے روزہ بھی شفاعت کرن گے اللہ انہاں دوواں دی شفاعت نو قبول فرما کے بندے نوں جنت دا داخلہ نصیب فرما دین گے میرے محترم بھائیو اس مہینے دے اندر رمضان دے اندر روزے بھی کثرت نال رکھو اور قرآن بھی دل لا کے پڑھو اللہ اکبر اللہ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جڑا روزہ دار ہے روزے دار دے منہ دے اندروں جڑی سمیل آندی ہے میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا کہ اے میرے صحابہ اس سمیل جڑی ہے اللہ دے ہاں کستوری نالوں بھی زیادہ خوبصورت ہے کستوری نالوں بھی زیادہ اللہ نو اچھی لگدی ہے وہ جناب ویکھو مومن بندہ ہے سمیل آندی ہے بھی آخری ٹائم اندر جدوں روزہ کھلن والا ہوندا ہے لیکن اللہ تعالیٰ فرماندے نے اے محبوب صلی اللہ علیہ وسلم انہاں نوں دس دیو کہ اس بندے دی جڑے منہ چوان والی سمیل ہے مینوں کستوری نالوں بھی زیادہ بہترین لگدی ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو اینڈ والیاں باتاں آقا فرماندے نے کہ میرے صحابہ ایک بندہ پڑھتا ہے لا الہ الا اللہ کلمہ پڑھیا سو ادھر موت آ گئی ہے داخل الجنہ تے اللہ سیدھا اس بندے نوں جنت دا داخلہ نصیب فرما دیں گے دوجے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ اللہ دے راستے دے اندر صدقہ کرتا ہے صدقہ کرن تو بعد فوراً موت آ گئی ہے فرمایا داخل الجنہ تے سیدھا اللہ انہوں جنت وچ داخل کر دے گا اور فرمایا ایک بندہ روزے دی حالت اندر دعا کریا کرو اللہ نیکی دا کام کردیاں موت لے کے آئے نا میرے محترم بھائیو مرنا دے ہر ایک نے میرے محترم بھائیو جوانی اندر کوئی فوت ہو رہا ہے کوئی بڑھاپے دے اندر فوت ہو رہا ہے اللہ کو دعا کریا کرو اللہ یا شہادت دی موت دیں یا سجدے دی حالت اندر موت دیں اے اللہ جدو موت آئے زبان تو کلمہ نصیب فرمائی آقا فرماتے نے جڑا بندہ
روزے دی حالت اندر ہے تے روزے دی حالت اندر موت آ گئی ہے، دخل الجنہ تے سیدھا جنت ہی داخل ہو جائے گا۔ آخری گل سنا کے اجازت چاہوں گا، سیدنا ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے رہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ پیغام انہاں واسطے وے کہ جڑے اڈے کٹے ہو گئے، موٹے تازے ہو گئے، صحت مند ہو کے روزے نہیں رکھتے، کہ انہاں واسطے یہ حدیث ہے، انہاں واسطے یہ نبی پاک کا ایک فرمان ہے۔ سیدنا ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ آقا علیہ السلام نے اپنی خواب کا تذکرہ کیتا، نبی دی جڑی خواب ہوتی ہے وہ سچی ہوتی ہے۔ آقا فرماتے ہیں کہ میں ستا سا تے مینوں دو بندیاں نے آ کے اٹھایا تے اٹھان تو بعد مینوں نہ کسی اونچی پہاڑی لے کے چلے گئے تے بڑی دشوار راہ جناب چلیا نہیں جاتا پیا اودے اوتے تے مینوں کہندے رہے دو بندے کہ چڑھو تسی بھی اس پہاڑی دے اوتے تے میں کوئی جواب دیتا کہ میرے کولوں چڑھیا نہیں جاتا تے یہ دوویں بندے کو مینوں جواب دیندے نے تسی چڑھو تے صحیح اسی تواڈے واسطے آسان کر دینے۔ آقا فرماتے نے میں پھر چڑھنا شروع کر دیتا، اچانک مینوں چیخو پکار دی آواز سنائی دیتی۔ آقا فرماتے نے کہ مینوں ایڈیاں دردناک آوازاں سنائی دیتیاں، میں پوچھیا اللہ دے بندیو یہ آوازاں کنہاں دیاں نے؟ تے وہ دو بندے آتے نے اللہ دے نبی جی یہ آوازاں جہنمیاں دیاں نے۔ تے میں چڑھتا گیا حتیٰ کہ میں پہاڑی کی چوٹی اتے جا کے چڑھ گیا تے جدوں میں چوٹی اتے جا کے چڑھیا نا تے میں کچھ بندیاں نوں ویکھیا کہ جڑے الٹے لٹکے سن اور اس تو بعد انہاں دیاں جڑیاں براچاں نے نا انہاں دے اندروں خون جاری سی۔ آقا فرماندے نے تے انج رولا پاندے نے جناب جڑیاں بادشاہ نے یہ چیریاں ہوئیاں نے خون انہاں دے اندروں جاری ہے تے پٹھے جناب لٹکے ہوئے نے۔ میں پوچھیا یہ کیڑے بندے نے کہ اتنا سخت انہاں نوں عذاب ہوندا پیا؟ وہ بندے کو مینوں جواب دیندے نے اللہ دے نبی جی اے تہاڈی امت دے او بندے نے کہ جڑے روزے دے اندر کھاندے سن پیندے سن، صحت مند ہون دے باوجود کھاندے سن پیندے سن۔ میرے محترم بھائیو اسی تے غیر مسلماں دی گل اس